الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. سبحانك لا علم لنا اللهم سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ
وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ۔ جس دور بے نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے، منہ دیکھ لیا ہے انہیں میں، پر داغ نہ دیکھا سینے میں، من ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا، بے شمار درود و سلام ہون امام الانبیاء والی بطحا امام الحرمین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ بزرگوں، دوستو، عزیز بھائیو، انتہائی احترامہ دے لائق ماؤں بہنوں بیٹیوں، اج 2026 دا دوسرا خطبہ جمعہ رمضان المبارک دا، جس دی اللہ پاک نے سانو ساریاں نو اپنے گھر دے اندر آن دی توفیق بخشی ہے۔ میرے تواڈے گھر دے اندر وہی جا سکدا ہے جنوں میں تے تو پسند کریے، تے رب دے گھر بھی وہی آ سکدا ہے جنوں رب پسند کر لوے۔ یہ بڑی خوش نصیبی والی بات ہے کہ اللہ پاک نے تانوں اپنے گھر دے اندر حاضری دین دی اللہ نے توفیق بخشی ہے، تے پھر حاضری بھی کے اندر حال الحمدللہ فل ہو چکے ہیں۔ اے اللہ پاک دے کلام دیاں برکتاں نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دیاں برکتاں نے۔ تو قرآن مجید فرقان حمید دی میں جڑی آیا مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے نا، بڑا سوچ سوچ کے کہ خطبے جمعہ دے اندر کی میں عرض کراں دوست احباب دے سامنے، بڑا اہمیت دا حامل رمضان المبارک دے مہینے دا جمعہ میں، تو میں تو اس بات تے بھی علماء نال بھی مشورہ کر کے اس بات تے نتیجہ خیز پہنچے ہاں، اے وے اعمال کرن والا مہینہ، نیکیاں کمان والا، اے سیزن ہے، تے کسے دا سیزن خراب ہو جاوے تے او بڑا افسوس ہوتا ہے۔ بندہ اس مہینے دے اندر نیکیاں کماندا ہے، اعمال کردا ہے، قرآن پڑھدا ہے، پڑھاندا ہے، سندا ہے، سناندا ہے، رمضان المبارک دے مہینے دے روزے رکھدا ہے، تے جے اگر اندیاں نیکیاں دا پرہیز نہ دسیا جائے کہ نیکی کر لینا کم نہیں، دوائی لے لینا، علاج بھی کرانا چاہیے تے پرہیز بھی کرنا چاہیے۔ ایک علاج اعمال ہوندا وے، عمل کرنا علاج ہے، تے پرہیز کرنا اعمال نو ضائع ہون تو بچانا، کہ جہڑیاں چیزاں نال اعمال جڑے نے ضائع نہیں ہوندے، بچ جاندے نے۔ وگرنہ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ پاک نے ایک ہی ایسا گناہ ہے جندے تو بچن دا بڑا حکم دیتا ہے کہ جڑے بندے نے چاہے نیکیاں جنیاں مرضی ہومن، اے مسجد بنانا یا ایس مسجد نماز پڑھنا تا ایڈا کوئی کمال نہیں جڑا بیت اللہ دے اندر پڑھن دا ہے۔ حاجی ابو جال شاہ صاحب
بیت اللہ دی تعمیر کرن لگیاں کلمہ پڑھن والا یہ کو نہیں دھیان رکھدا سانو کوئی روپیہ 500 دے 100 دے اسی جنت چ واڑ کے انہوں واپس مڑنے مولوی اندر کتوں آئے نے کیویں آئے نے یہ کرن لگیے پھر چگے نہیں وسدے او جڑے ابو جہل تے ابو لہب جنہاں اسی کافر کہنے ہیں نا او جڑی حتیم والی جگہ چھڈی ہے نا تسی جاندے ہو پہلے انہاں زیادہ ولگن وال نہیں سی وہ حتیم والی جگہ دے چھڈن دا بھی سبب یہ چیز بن گئی انہیں کہا گل سنو زیادہ ولن دی بجائے گھٹ کر لو لیکن اتنے کمائی رنڈیاں دی کمائی غلط کمائی نہیں جے لانی حرام پیسہ نہیں جے لانا جن دے متعلق تہاڈا دل گواہی دے وہ پیسے لانے جی یہ ابو جہل اینڈ کمپنی نے میٹنگ کیتی باقاعدہ اللہ اکبر تے حج بیت اللہ اللہ اکبر ہر وقت ہی بیت اللہ دے چکر تے بیت اللہ دیاں صفائیاں تے جڑے باہروں آندے سن حج عمرے کرن واسطے انہاں نوں ستو کول کول پورا سال ستو کٹھے کردے سن کہ سیزن آ رہا ہے تے اللہ واسطے لٹاندے تے پلاندے سن اللہ اکبر لیکن انہاں دی کوئی نیکی قابل قبول ہوئی اس وجہ تو میں سمجھیا کہ ایڈی خطرناک بیماری انہاں حاجیاں دے حج نہیں قبول عمرے والے دے عمرے نہیں قبول روزے والے دا روزہ نہیں قبول دی وجہ کی ہے وہ کیڑا گناہ کرتے سن جے انہاں نوں پوچھیا ہے کہ اللہ نوں ماندے ہو تو کہندے نے ہاں جی بالکل پوچھیا حج چودھری ابو جہل اپنی زبانی کہندا ہے اور لوگوں آ جڑا گھر اسی بنایا وے اے اللہ دا گھر ہے انہوں پوچھن والیاں نے پوچھیا کہ جسو جناب زمین کس نے بنائی ہے کہندا ہے اللہ وے زمیناں بنان والا جے پوچھئے آسمان بغیر ستوناں تو کس نے کھڑا کر دیتا ہے وہ کہندا ہے اللہ وے آسمان بنان والا اللہ اکبر جے پوچھئے تینوں کنے پیدا کیتا ہے آندا سانوں بھی پیدا کرن والا اللہ وے اللہ نو بھی ماندے سن اصل رولا کی ہے پھر اللہ نو مان دے بیت اللہ چ نمازاں پڑھ دے نیکیاں کر دے سارا کچھ انہاں دے کول لیکن ہے کی سی بات عبادت کردے سن لیکن خالص عبادت نہیں سن کردے صرف اللہ دی قرآن مجید دے اندر آیت بڑی مشہور سی وہ پچھلے 2-3 سالاں چ پڑھی جاندی سی کہ ایاک نعبد و ایاک نستعین پھر ایک کری کہہ لو ایاک نعبد و ایاک نستعین یا اللہ تیری ہی عبادت کر رہے ہیں تے تیرے کولوں ہی مدد منگنے ہیں پہلے نفی کرن دے بارے فرمایا ہے تے کلمے دے اندر بھی کیے لا الہ پہلے لا دی تلوار چلانی ہے پھر اللہ دی گل سمجھ وچ آنی ہے تائیں تا اقبال نے کیا سی مجھے ہے حکم ازاں لا الہ الا اللہ اگرچہ بت ہیں جماعت کی آس دنوں میں اگرچہ بت ہیں جماعت کی آس دنوں میں مجھے ہے حکم ازاں لا الہ الا اللہ
اس واسطے اختلاف مکے والیاں نے کیتا ہے تے لا دے اندر کیتا وے۔ اللہ تو علاوہ کوئی الہ تے معبود نہیں، نفع نقصان دا مالک نہیں، اولاداں دین والا کوئی نہیں، بگڑی بنان والا کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ صحیح چلتا ہی پیا، خراب کر چھڑے۔ لا الہ الا اللہ، اللہ تو علاوہ الہ تے معبود کو نہیں۔ اے رولا سی بگڑیاں وگرنہ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ پاک نے مشرکین مکہ دے عقیدے دا تذکرہ کیتا ہے۔ میں اپنے کولوں بات نہیں کردا، قرآن دلائل پیش کرانگا اللہ دے فضل و کرم دے نال۔ اونا مشرکاں دا عقیدہ کڈا کو کمزور تے کڈا کو طاقتور سے۔ اللہ فرماندے نے وَإِنَّ أَوْهَنَ الْبُيُوتِ لَبَيْتُ الْعَنْكَبُوتِ لَوْ كَانُوا يَعْلَمُونَ۔ مشرک دا عقیدہ ایڈا کمزور ہے جی میں مکڑی دا گھر سب تو زیادہ کمزور، تے سارے اعمال دا دارو مدار نیتاں دے عقیدے تے وے۔ عقیدہ درست نہ ہوئے کوئی نیکی نہیں قبول ہوندی۔ تا میں آکھیا کہ اس چیز دا تذکرہ کیتا جائے جیڑی روزیاں نو خراب کر دیندی ہے، نمازاں ضائع ہو جاندیاں نے، اس جیڑا پرہیز بہت ضروری۔ اللہ اکبر، جن دے متعلق اللہ دا قرآن اعلان کر رہا ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ۔ اللہ فرماندے نے ساریاں دی معافی ہے، لیکن او بندے جنہ اللہ دی ذات نال شریک بنائے، شریک ٹھہرایا، جنہ نے اللہ اکبر اللہ اکبر یا حی یا قیوم، انہاں دی تباہی تے بربادی کیویں میں۔ اللہ پاک دے پاک پیغمبر نو اللہ نے حکم فرمایا قم فانذر وربک فکبر۔ 13 سال دا عرصہ نبی پاک دا مکے گزریا، 13 سال دا، تے نمازاں روزے جڑے اسی پہ عمال کرنے ہاں یہ تا مدینے جا کے اسی 13 سال نو بھلی بیٹھے ہاں، تے آخری پرامبلاں تے جڑے عمال نبی پاک نو جدو نماز اللہ نے مدینے جا کے عطا کیتی ہے ان دے تے عمل پیرا ہو رہے ہاں۔ اللہ اکبر، تے 13 سال والی زندگی تیرے میرے لی نمونہ میں۔ اللہ اکبر اللہ اکبر۔ انہاں 13 سالاں دے اندر جڑا سب تو پہلے اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو حکم فرمایا قم فانذر وربک فکبر، قم فانذر وربک فکبر۔ اے میرے محبوب پیغمبر اٹھ کھڑے ہو جاؤ، کمر باندھ لو، اٹھو تے اٹھ کے نہ لوگاں نو اعلان کر کے کہہ دے وہ قولوا لا الہ لا الہ والا اعلان کر دے وہ میرے تو علاوہ الہ تے معبود کو نہیں۔ اللہ اکبر اللہ اکبر۔ یہ اپنی مسیح تے تقریر کرنی سوکھی ہے، کھوکھراں والی مسجد دے اندر وہابیاں وچ بیٹھ کے تقریر کھڑے ہو کے کرنا سوکھی ہے، لیکن ذرا دوست تصور دی دنیا او تصور کرنا جدو صفا دی پہاڑی دے اوپر تیرے میرے محبوب پیغمبر جا کے کھڑے ہو گئے نے، ادھر 360 بوتاں دیاں لینا لگیاں نے، چدراواں اپنے عروج دے نے۔ اللہ فرماندے نے اٹھو میرے محبوب پیغمبر اٹھو کھڑا ہو، انہاں دے سامنے گج وج گئے، چھاتی تے ہاتھ رکھ کے انہاں نو اعلان کر کے کہہ دے اللہ اکبر اللہ اکبر۔ انہاں نو کہہ دیو لا
الہ، اللہ تو علاوہ الہ نہیں جے کوئی معبود نہیں، نفع نقصان دا مالک نہیں۔ جنہاں نو تسی لے کے بیٹھے ہوئے 360 او کملے ہوئے نفع نقصان دے مالک نہیں جے، اے بگڑیاں بنان والے نہیں جے، اے بگڑے کم سوارن والے نہیں جے، بلکہ فرمایا سنا میرے محبوب پیغمبر انہاں نو قرآن سنا، میرا کلام پیش کرنا کہ ما یملکون من قطمیر، ما یملکون من قطمیر۔ روزیاں دے 10 دن ننگ چلے نے، کھجوراں کھا چھڑیاں نے، قطمیر پتہ ہے کنوں کہندے نے، او کھجور دی گٹک دے اتے جڑی سفید رنگ دی چلی ہوندی ہے اونوں قطمیر دے لفظ نال قرآن نے بیان کیتا ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر اے جڑے 360 بتاں نوں پہ سجدے کردے نے، اے نہیں آندے ساڈا رب ہے، نا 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 نا، جو وج تو آنا ہے اوہی او آندے سن، او کہندے سن اوندے بنائے ہوئے نے۔ اللہ اکبر، اسی انہاں نو رب نہیں سمجھ دے، ساڈی انہاں دی انہاں اگے تے ان دی اون دے اگے، ساڈی انہاں اگے تے انہاں دی تر درگاہیں، اس واسطے اسی رب دا نہیں نہ من دے۔ تو بھی کہنا ہے میں رب نہیں ہوں من دا کملیا، تیریاں بھی گلاں انہاں نال ملدیاں نے، بلکہ تو تا انہاں دے بھی کن کتر کے رکھ چھڑے نے۔ میں قرآن تو ثابت نہ کراں تے میں ذمہ دار۔ اللہ اکبر، میں تیرے عقیدے دا تے مشرکین مکہ دے عقیدے دا موازنہ کرنا وا، تسی پرے دے بندے بن جاؤ، میں تواڈے سامنے گل رکھ دینا وا، اگر میرے دلائل دے اندر کوئی شک ہویا، دلائل چ کمزوری ہوئی تے میں جناب معذرت خواہ ہوواں گا۔ دیکھنا اج دے مسلمان دا عقیدہ بھی دیکھ لے، او کافر ابو جہل ابو لہب دا عقیدہ بھی دیکھ لے، اللہ دے قرآن کو پوچھ لینے آ، قاری لیاقت قصوری دی اپنی گل نہیں دی، اے رب دا قرآن کہہ رہا وے فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ۔ شہر اسلام ذرا توجہ کری امان اللہ، اللہ اکبر۔ اللہ فرماندے نے انہاں دا عقیدہ اے وے فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ، ابو جہل ابو لہب جنہاں نوں اسی کافر کہنے ہاں، جہنمی کہنے ہاں تے اسی جنتی ہاں، ذرا انہاں دے تے اپنے عقیدے چ موازنہ کر کے دیکھنا۔ اللہ اکبر، فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ، جدوں کشتیاں تے بیٹھ دینے، جدوں سواریاں تے بیٹھ دینے تے دعوا اللہ، اللہ نو پکار دینے۔ کون؟ ہو کافر مکے والے۔ اللہ اکبر، مشرک۔ یا اللہ سانو تو مولویاں دسیا او کافر نے تے اسی مومن پکے میں مسلمان ہاں، اس واسطے اللہ نو تینوں کیویں پکار دینے؟ اتوں اتوں پکار دے ہون دے۔ فرمایا مخلصی لَهُ الدِّينَ، مخلصین لَهُ الدِّينَ، دل دیاں تھا گرائیاں دے اندروں مینوں آوازاں مار دے، دعوا اللہ مخلصین لَهُ الدِّينَ، دل دیاں تھا گرائیاں دے اندروں مینوں آوازاں دیندے نے۔ یا اللہ پھر مشرک کافر کیویں بن گئے؟ اللہ اکبر، انہاں دے عمل تباہ و برباد کیویں ہو گئے؟ فرمایا فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ، جدوں انہاں دیاں کشتیاں کنارے لگ جاندیاں نے تے پھر شرک کر رہے۔ جدوں قابو آ جاندے نے تے کہندے نے محمد دے رب تو علاوہ ہور تے کم کسے نہیں جے آنا۔ او اکرماں جیسے بندے بھی آندے نے پھس گئے ہو تے محمد دے اکلے رب نو وکھرا کر کے بلاؤ۔ ہائے ہائے،
فلما نجاہم الی البر، جدوں سواری تے بہندے نے تے دعو اللہ فرماندے نے کلے رب تو علاوہ کسے ہور دا نام نہیں لیندے۔ تے پھر موازنہ کر لے، تو بھی سواری تے لاری اڈیوں بیٹھ جا کسے کوچ دے اندر یا بس دے اندر ٹیوٹے دے اندر، تے ایک بولے گا سواری جناب گڈی نکلنے لگی ہے یا اللہ تیری سپرد، دوسرا کہے گا یا اللہ یا رسول اللہ تہاڈی سپرد جے، چوتھا کہے گا یا پنجتن پاک تہاڈی سپرد جے، کوئی کہے گا یا غوث الاعظم تہاڈی سپرد جے۔ اللہ اکبر، تو تاں انہاں دے وی کن کتر کے رکھ چھڈے نے۔ او کلمہ گو مسلمانہ، او کلمہ گو مشرکہ خیال کرنا قیامت والے دن ابو جہل تینوں ٹکر گیا تے او کہے گا اللہ سونیا ایڈا حوصلہ تا ساڈا بھی نہیں سی جڈا ایڈا مسلیاں دا بن گیا سی، اسی تا کشتیاں تے سواریاں تے بہ کے تیرے کولوں ڈر جاندے سا، انہاں ظالماں دے کلیجے ایڈے ایڈے سن اوتھے بہ کے بھی موت دے منہ چ نہیں سن ڈردے۔ ہے دلیل کہ نہیں؟ میں روایت نہیں پیش کر رہا، وہ مولوی ہے وہ ایویں روایتاں ضعیف ہوندیاں نے، 21:12 ہے تے قرآن مجید ہی آیا مبارک ہے، نہ لبے تے میں تو پوچھ لیا جے۔ فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ۔ اللہ اکبر۔ اور کملیو اس گل دی وجہ تو محمد صلی اللہ علیہ وسلم نو اپنی جمن پوئیں چھڈنی پہ گئی، وطنوں بے وطن ہونا پہ گیا، صحابہ نے مال جان تن من قربان کر چھڈیا وے۔ کدے سوچیا کرنا محمد جیسی کسی دی زبان نہیں، انہاں وگری کسی دی شان نہیں۔ اللہ اکبر اللہ اکبر۔ دشمن بھی تعریفاں کر دے نے، ابو جہل نو کو پوچھے تے وہ بھی کہندا ہے اللہ دی قسم چو کے کہنے اج تک محمد دی زبان چوں جھوٹ نکلے آئی نے۔ چودھری ابو سفیان نو بادشاہ نے جدو پوچھیا کہ دسو او جڑا محمد صلی اللہ علیہ وسلم نبی بن کے آیا ہے یہ تو منو دسو او دی حالت کی ہے، کدی انہیں غلط بیانی جھوٹ بولیا ہوئے؟ کہندے نے نہیں اج تک جھوٹ نہیں بولیا۔ آندے ان دی شکل و صورت کہنے لگے ان دے وگراں حسین و جمیل کوئی نہیں ہے، ان دا بچپن تواڈے سامنے میں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا سی اور لوگوں میرا بچپن تواڈے سامنے میں، میری جوانی تواڈے سامنے میں، میرا بڑھاپا تواڈے سامنے میں، اور یار بے انصافی نہ کرو، انصاف دی گل کرو۔ اج تک میں دسو کسے بندے نے نال زیادتی کیتی ہوئے، غلط بیانی کیتی ہوئے تے کہندے نے بالکل لا ریب تیری زندگی ہے، تو بے عیب محمد صلی اللہ علیہ وسلم بالکل بے عیب ہے، جی میں قرآن لا ریب صاحب قرآن بھی بے عیب۔ اے لا ریب کتاب اللہ پاک نے نازل کیتی ہے تے بے عیب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ اکبر۔ پوری کائنات نو حکم ہوندا وے عیب دے قریب نہیں جانا، گناہ دے قریب نہیں جانا، لیکن قربان جاواں جدوں میرے محمد دیاں واریاں آئیاں نے اللہ فرماندے نے او گناہوں عیبوں غلطیوں کمزوریوں میرے محمد دے تسی قریب نہیں جا صلی اللہ۔ اللہ اکبر۔ فرمایا اس اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جدوں لوگاں دے سامنے دعوت رکھی ہے نا تے اللہ دے حکم دے مطابق ہے کہ سونے انہاں نو اعلان کر کے کہہ دے وہ کہ اے عقیدہ پہلے بنا لو ایاک نعبد و ایاک نستعین۔ یہ آیت بڑے لوگاں نے پڑھیاں نے اور نچن ٹپن والے جیاں نے بھی پڑھیاں نے، اپنے تے بگانیاں نے بھی پڑھیاں نے۔ میرا کسے سیاسی
جماعت نال قطعاً کوئی دلچسپی نہیں دی، اللہ اکبر، لیکن لوگ استعمال کرتے ہیں قرآن نو، لوگ استعمال کرتے ہیں محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان نو، عمل کوجے تے کردہ کوجے، اللہ اکبر۔ بندہ کہندا ہے جناب ایتھوں لاہور جاندا وے تے جس وقت لاہور دی علی حجویری دی قبر دے قریب والی مسجد دے اندر جاندا ہے، 2 رکعت ادا کردا وے تے کہندا ہے اللہ اکبر، ایاک نعبد و ایاک نستعین، سر سجدے رکھدا وے، 2 نفل پڑھ کے مسجدوں باہر نکلدا ہے، علی حجویری دی قبر تے جدوں پہنچ جاندا ہے او ظالم نو 2 منٹ دا پہلے دا وعدہ ہی بھول جاندا وے، اوتھے دڑ کر کے سجدے گر جاندا ہے، قبر دے سامنے سجدہ ریز ہو جاندا ہے، او ظالما اوتے دا تو آکھیا وے ایاک نعبد و ایاک نستعین، اللہ تیرے کولوں ہی مدد منگاں گے، اللہ تیری ہی عبادت کریں گے، تیرے کولوں ہی مدد منگاں گے، اللہ اکبر اللہ اکبر۔ یہ رولا صرف ہی تے بی دا وے، او اج بھی ہے وے تے کل بھی ہے سی، جدن رولا کٹ دیویں گا خالص اللہ نو، اللہ اکبر، اللہ دی پہچان کر لویں گا۔ خالص گل دی بڑی گل ہوندی، کدے سوچیا نہیں 100 200 300 روپیہ تو 1 کلو دودھ مجھ دا لینا ہوئے تے کہنا اللہ 200 دی بجائے 250 لے لے یار، لیکن ہونا خالص چاہیے ہوئے تے جے پھر بھی انہوں آکھا یار 300 روپیے کلو لے لے، میں تو کہنا انہاں 2 دانیاں بندیاں نو رعایت نہیں کرائی دیو، اللہ دی قسم رعایت نہیں جے کر دے اللہ ماشاءاللہ، جے تسی تکے نہ رعایت کرانی ہے بیبیو بندیو، انہیں انہاں کو کم پانا میں رعایت روت کوئی نہیں، انہوں وعدہ آکھیا کرو، ساریاں چیزاں نال رعایت کرا لیا کرو، دودھ والے کو دعائی خدا دی رعایت نہیں جے کرانی، وگرنہ تہاڈا نقصان ہو جائے گا، اللہ اکبر۔ تے دودھ لینا 200-250 روپے دا 1 کلو تے 200 دی بجائے تو کہنا 250 دیواں گا، 300 دے دیواں گا، مثال دے رہا ویسے، اللہ اکبر۔ تے وہ بندہ پھر بھی کتے دا مارن دی کوشش کرے یا دا مار لوے تے تینوں کڈا کو دکھ ہوئے گا۔ او انسانہ تو صرف چند روپیے دیتے نے تینوں ایڈا دکھ ہوندا وے، تے جس خالق اور مالک نے تینوں مینوں پیدا کیتا وے، پیدا کرن تو بعد زندگی عطا کیتی ہے، تیرے ہاتھ منہ متھا تیری ایڈی سونی شکل بنائی ہے، پھر تینوں مال تے اولاد نال نوازیا وے، تے جدو تو پار اللہ دے فضل نال لگا سکنا وا قرآن دیاں آیتاں دے، اللہ اکبر۔ میں کوئی 100 ہتھ رسا تے سرے تے گانڈ، ساری کائنات نالوں شانہ والے تیرے میرے محبوب پیغمبر نے جڑے اس کائنات تے آئے نے، آدم دی نابت لے کے آئے نے، نوح دی استقامت لے کے آئے نے، یعقوب دا حسن لے کے آئے نے، یوسف دا حسن لے کے آئے نے، زکریا دا ذکر لے کے آئے نے، واللیل دیاں زلفاں لے کے آئے نے، علم نشرہ دا سینہ لے کے آئے نے، ما زاغ البصر وما طغى دیاں اکھیاں لے کے آئے نے، وما رمیتا اذ رمیتا دے ہاتھ لے کے آئے نے، نون والقلم دا نک لے کے آئے نے، مزمل دی کملی لے کے آئے نے، مدثر دا سہرہ لے کے آئے نے، وما ینطق عن الہوا دی سونی زبان لے کے آئے۔ او محبوب پیغمبر دی ایک کوئی گل قرآن اندروں کر دینا وا، ساریاں گلاں دا جناب سوچ لویں، کوئی اللہ نو مجبور نہیں ہو کر سکدا، اللہ اکبر۔ قانون اللہ دا وے، ایویں نہ زندگی برباد کر لی، نیکیاں کیتیاں، روزے رکھے تے آکھے میں فلانے نے بیعت ہویا تو نے کہ اسی اگوں دا میں خیال کر لاں گا، تسی ایتھے میرا خرچہ پانی سیدھا رکھو بس، اے گل کونی ہوئے گی، اے قرآن چ لکھیا ہے۔ سنا اذ تبرأ الذین اتبعوا من الذین اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الاسباب۔ دل کردا ہے تسی لکھ کے اپنیاں جیباں وچ پا لو، عقیدہ سدھر جائے گا، متھیاں تے
چپکا لو. اذ تبرأ الذین اتبعوا من الذین اتبعوا ورأوا العذاب. جدوں دن قیامت دے رب دے عذاب نو ویکھن گے جڑے دنیا دے بڑے دعوے کردے سن. اللہ اکبر. تے قرآن دے الفاظ نے وَتَقَطَّعَتْ بِهِمُ الْأَسْبَابُ. وہ سارے رشتے توڑ دین دے ٹوٹ جان گے, تعلقات ختم ہو جان گے, رب دے عذاب نو ویکھن گے, آکھن گے نا نا دعائی خدا دی اسی تانوں کدوں کیا سی ساڈیاں قبراں نو سجدے کرو. ہن قرآن تو بعد جڑے مرضی مولوی تو ترجمہ کرا لے جی سید جڑے آندے نے اگوں دا اسی تہاڈا سبند لا لاں گے کوئی. وَرَأَوُا الْعَذَابَ, اللہ دے عذاب نو ویکھن گے تے وَتَقَطَّعَتْ بِهِمُ الْأَسْبَابُ. سارے رشتیاں تو جواب ٹوٹ جان گے, قطع ہو جان گے. تے پھر مرید تے مقتدی کہن گے اللہ سونیا سانو جہنم چ سٹ چھڑیا ای, اسی تاں انہاں دے آکھے لگ گئے انہاں چکراں چ پے رہے ہون ایک تاں ساڈی من لے. اللہ فرمان گے دسو کہ اے گل قرآن چ میں اپنے کولوں نہیں پیا کردا کی یا اللہ ایک من لے بڑا دکھ ہویا کھوبے دے پیڑے نکلے نے اوکھا ویڑا آیا تے جواب دے گئے مر گئے انہاں نوں کھواندے پلاندے اج مشکل وقت آیا تے جواب دے گئے نے ایک ہن ساڈی من اسی انہاں نوں کھجل کرنا چاہنے ہیں. کی کرنا چاہندے ہو؟ آندے نے اللہ سونیا ایک واری دنیا تے بھیج دے تے اے ساڈے کول پھر آون تے انہاں دا علاج پھر اسی پنجابی وچ کریے. اللہ لفظ قرآن دے لو ان لنا کرتن فنتبرأ منہم کما تبرؤوا منا. لو ان لنا کرتن فنتبرأ منہم کما تبرؤوا منا. جویں اج سانوں جواب دے گئے نے اسی بھی انہاں نوں کھرا چٹا ننگا جواب سنائیے. اللہ فرماندے نے سارا کچھ تانوں اللہ اکبر باقی گلاں جنتیاں دیاں وی تاں جنت وچ منیاں جان دیاں تے تسی تے ایتھے قابو آئے ہوئے ہو جہنم دے اندر. لیکن یاد رکھو اے گل تاں میں اپنے جنتی بندیاں دی بھی نہیں مننی. میرا قانون ہے جیڑا بس اکو پھر ہے جو میں رات نوں روح آئیاں نے تے انج ہے تے انج نا نا اکو پھر ہے. اے پاکستان دی پولیس تھوڑا ہے لاؤ 500 روپیہ دے دیو تے پنڈو آؤ. جڑے جہنم چ بد نصیب چلے گئے انہاں نوں آن کو نہیں دیندا, جڑے جنت چ چلے گئے انہاں دا دل نہیں کردا آن نوں. اللہ تو بہرحال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک قرآن پڑھ کے سنا کے آخیا لوگو پہلے عقیدہ بنا لو. اللہ اکبر عقیدہ بناؤ. وَرَأَوُا الْعَذَابَ وَتَقَطَّعَتْ بِهِمُ الْأَسْبَابُ. اللہ تو علاوہ تیری نجات دا سبب کو نہیں بنا سکدا. وگرنہ دیکھ لیں قرآن مجید دے 14ویں پارے دی آخری آیت نبی پاک دا سکا چاچا جڑی میں بات کرن لگا سا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات دیکھ لے. حضور دا سکا چاچا شہید ہو گیا حضرت حمزہ, ان دا انگ انگ کٹیا گیا, مسلا کیتا گیا. علماء کو سن دے رہندے ہو اللہ اکبر. تے میں عرض کرنا چاہنا وا انگ انگ کٹیا گیا وے. نبی پاک نے جدو چچے دی لاش نو ویکھیا غصہ بڑا آیا. ایڈا رقیق المحبوب پیغمبر اللہ اکبر انے غم دے اندر نڈحال ہوئے نے. حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور فرماندے نے انج لاش نو مخاطب کر کے فرماندے نے اے میرے چچا جو حال نہ تیرا کلے دا کیتا وے اگر اللہ پاک نے مینوں طاقتاں دتیاں میں 70 بندیاں دا یہ حال کرانگا. اللہ نے جبریل نو بھیجایا, جبریل
جی رب جلیل فرمایا جاؤ میرے محبوب پیغمبر غم دے اندر نڈال ہو گئے نے. اے چاچا کفر تو پہلے بھی محبتاں کردا سی, آندا سی محمد صلی اللہ علیہ وسلم والا کوئی میلی اکھ نہ ویکھے, اسی محمد دا کلمہ پڑھیے یا نہ پڑھیے لیکن محمد ساڈے بھائی دی نشانی ہے, ساڈے لنگ نو ہتھ پیندا ہے. اس واسطے اسی محمد دا دین پاویں نہ منیے لیکن محمد وال تتی ہوا بھی نہیں جان دے مانگے. یہ وہ چچا ہے جدو اسلام قبول کر لیا پھر تو کیا ہی بات ہوگی. اور میں تاں ایڈا پیار آیا رہے تو جاؤ انہوں نے جا کے میرا قرآن سناؤ. اے میرے محبوب پیغمبر میرا قانون ہے, تیریاں شانہ بڑیاں, عظمتاں بڑیاں, مقام بڑا, مرتبہ بڑا, قانون میرا. اے دا مولوی پیر جناب سارے قانون ہی توڑی آدھے نے. وہ ایک کہ بی بی دا بچہ سی تو وہ بھج کے پیر عبد القادر جیلانی کول گیا, کیتا کلمہ پڑھن والےاں دا شاباش ہے تہاڈے جمن دے. وہ ہے پیر صاحب کو تے پیر صاحب نے آخیا ایک بال سی دا تے وہ بھی مر گیا ہے, ہوں ہی فرشتہ جاندا ہے. وہ دھیان ماریا جے جا رہا سی, انہیں جا کے اڈاری مار کے اندر کو روح والی تھیلی کھول کے تے تھلے ساریاں روحاں چھڑک دیتیاں, سارا قبرستان زندہ ہو گیا. نعرے تکبیر, مولوی بشیر لالا لالا تے پڑھ لو. اے مذہب ہے, اے دین ہے, اے اللہ دے رسول دی بات ہے. اے ممبر و محراب دے اندروں پھب دی ہے. اللہ اکبر. تے قانون اللہ دا کدھر گیا؟ پہلے انہوں بھی چھٹی ہو گئی, پہلے بھی جو بے مائی دے نال کئیاں دا سبب لگ گئی. اللہ کملیاں گلاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آن کے جبریل کی کہندے نے حضور سنو, فرمایا وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ. اے میرے محبوب پیغمبر دکھ ہویا جے تے جے بدلہ لینا جے فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ, پھر ایک دے بدلے ایک دا انج کر لیا جے. میرا قانون ہے الْأُذْنُ بِالْأُذْنِ السِّنُّ بِالسِّنِّ وَالْجُرُوحُ قِصَاص. اگر قصاص لینا جے محمد کریم صلی اللہ علیہ وسلم تے ایک دے بدلے ایک نال تے تانا اللہ سائیں دے پکڑے چھڑاوے. محمد دا پکڑا چھڑا کوئی نہیں سکدا. محمد صلی اللہ علیہ وسلم 17 نو پکڑنا جاندے نے. اللہ فرماندے نے میرا قانون ہے ایک نو. پھر جدو اللہ دیاں مہربانیاں ہوئیاں اللہ نے ایک نو بھی معاف کر دیتا, نبی پاک بھی معاف فرما دیتا. اللہ آخیا وانا ان صبر تم اگر تسی صبر کر جاؤ تو لہو خیر للصابرین, تہاڈا صبر کرنا دوجے نال بہتر ہوے گا کیونکہ تسی اسوہ حسنہ جے, تسی نمونہ جے. اگے حکم نہیں کہہ دیتا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ, اے میرے محبوب پیغمبر میں تانوں یہی کہنا تسی صبر ہی کرو. پھر صبر کرو گے تو ان دے نتیجے ویکھے. اج کوئی بندہ صبر کر جائے, اج سچی مچی دا صبر کوئی کر سکدا ہووے تے کرے نا, اللہ وال توجہ کر لے. اج بھی خاموش ہو جاوے, زبان تو اتاں گل کرے, اور تھانے کچہریاں وال نہ دوڑے, مخلوق نال نہ دوڑے, اللہ نال اپنا کنڈا بھی چوبے تے وڈی تو وڈی آفت بھی آوے تے رب نال رابطہ کرے. اللہ دی قسمیں اج بھی پوری چس آ جاندی, لیکن چسکا کسے نو لگیا ہوئے تے پھر توجہ نال. اللہ تو میں رضے کر رہا ہاں کہ شرک ایک ایسی بیماری ہے کہ اندے نال عمل ضائع ہو جاندے نے. لو آخری گل کر کے ختم کر دیا. ایتاں بڑیاں نے میرے سامنے نظر آ رہی ہیں. اللہ پاک نے کیا ہے کہ یہ شرک حالانکہ نبیاں تک کرنا ہی نہیں نا. نبی ایویں اللہ نہیں نبوتاں دیندا, ویکھ کے دیندا ہے. فرمایا اللہ پاک نے نبیاں دے نام لے کے قرآن چ آکھیا ہے جی اگر یہ بھی شرک کر لیندے تو میں انہاں دے بھی عمل ضائع کر دیندا. نمازاں روزے گئے, اس واسطے لہذا شرک تو بچنا ہے. اعمال نیکیاں روزے رکھ دیاں اللہ تو علاوہ صرف قبر ہی نہیں مخلوق ساری غیر اللہ وے. اے بڑا اوکھا ہو جے کام جے تسی سمجھدے سوکھا ہے نہیں, ساڈی تے ادھروں چھٹی نہ
اوے اللہ دے شریک کوئی سرمایہ داری دے چکر چ، کوئی بدماشی دے چکر چ، کوئی اپنے عہدے دے چکر دے اندر، کوئی کسے شکل دے اندر، کوئی کسے شکل دے اندر اے بندہ کمزور بیچارہ اوتے حق بیان کر سکدا ہی نہیں دا، اوتے پھر جھک جاندا ہے۔ اے بھی شرک دے زمرے دے اندر ہی آندا ہی۔ تو سمجھے صرف کلیاں قبراں نے میں پوجدا تے باقی خیسر لے باب خواہش۔ نبی پاک نے فرمایا کوئی اپنے خواہش دا پجاری ہے، اپنے دل دی خواہش نو رب دا شریک بنایا سو، اپنے دل و دماغ نو رب دا شریک بنایا سو۔ اللہ اکبر۔ تا فرمایا کہ شرک ان الشرک لظلم عظیم، اس تو وڈا کائنات ظلم ہے ہی کوئی نہیں۔ جن نے کر لیا وہ جہنم دا بالنا۔ اللہ پاک سانو شرک تو محفوظ فرمائے تے توبہ نہ کیتی ہوئے ہور گناہ ہون تے ہو سکتا ہے اگے جا کے نبی پاک شفاعت کر دین تے معافی مل جائے، مشرک نو اگے بھی معافی کو نہیں۔ زندگی جو توبہ کر لے تے پھر کام بن سکتا ہے، پھر شرک دے نیڑے نہ جاوے۔ وگرنہ اللہ پاک نے ایویں نہیں ہے قرآن دے اندر اینے نبیاں دے نام لے کے کیا فرمایا وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا۔ سپیر کو وہ سبحان اللہ۔ وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ۔ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ۔ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ وَزَكَرِيَّا وَيَحْيَىٰ وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ وَإِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَيُونُسَ وَلُوطَ۔ نبیاں دے نام کڈے سونے، اللہ اکبر۔ ایڈے یونسا و سلیمان، اللہ اکبر۔ لوگاں نو اس بال جامدے نے تے اوکھے اوکھے نام کسے ایکٹراں دے نام دے نام ہون کوئی ریورس گیئر لگ گیا، ہن پھر واپس آ رہے ہیں عیسیٰ موسیٰ ابراہیم۔ اے قوم اگوں پتھر چڑھ کے پھر واپس موڑ دی ہے، جویں نہیں ہن انگریزی دوائیاں تو تیب ہو گئے تے ہن دیسی والے ٹرے نے سارا ملک۔ اللہ اکبر۔ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَىٰ وَعِيسَىٰ وَإِلْيَاسَ۔ ایزی نا، سوکھے سوکھے، جویں محمد عبداللہ سوکھا نا، سلیمان، ابراہیم، قاسم، یحییٰ، زکریا، اللہ واللہ، سلیمان وایوب ویوسف وموسیٰ وہارون وکذالک نجزی المحسنین وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین واسماعیل والیسع ویونس ولوطا وکلا فضلنا علی العالمین ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم ذلك هدى الله ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ولو اشركوا۔ اے صراط مستقیم والے نبی رسول پیغمبر نبوتاں دے ٹکٹ صراط مستقیم تے چلا رہے ہاں،
ہدایت یافتہ سارا کچھ ہون دے بجائے باوجود ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادی ولو اشرکوا، یہ صراط مستقیم والے ہدایت والے بھی نے انہاں کرنا تا نہیں لیکن آکھاں تینوں تے سمجھاواں نو۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں جنہاں نبیاں دے میں نام لے لے کے کہہ رہا وَلَوْ أَشْرَكُوا، اگر اینا دروں بھی کوئی شرک کر لینا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ، تے میں انہاں دے عمل ضائع کر دیندا، انہاں نو خبر تک نہ ہون دیندا۔ بلے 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 اللہ اللہ تے انہاں نبی جانے تیری میری تا نہیں نا گل وچ کوئی، اوہی نبی بنان والا اوہی پیدا کرنے والا اللہ۔ تو اس واسطے رمضان المبارک دا مہینہ 2026 دا دوسرا خطبہ جمعہ رمضان دا خوش نصیب ہو، اللہ پاک تہاڈا سب دا آنا قبول فرمائے۔ اللہ بہانے کردا ہے کہ بندہ میرے کولوں معافی منگے تے مینوں معاف کر دیواں، شیطان آندا مینوں برگلاواں، میں تو اکثر ہے کہنا ہوں نا، شیطان آندا وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا، میں تیرے بندیاں نو سجیوں کھبیوں اگوں پچھوں اج کل شیطان ہو جی بچ جاندا ہے۔ اللہ فرماندے نے فیل زور بھی لا لوے کھبیوں سجیوں اگوں پچھوں میرے بندیاں نو ورگلاوے گا۔ اللہ فرماندے نے دو سمتاں تے شیطان نو بھی نہیں میں یاد آن دیتیاں، ایک نیچے والی ایک اوپر والی، تسی نیچے منو سجدہ کرو گے میں تو رحمت کر کے رمضان دے مہینے دے اندر تہاڈی زندگی دے گناہ معاف کر دے۔ اس واسطے او دا بڑا رحیم ہے، اون دا در ہر وقت کھلا ہے۔ دنیا دے دروازیاں تے جانے ہاں کچھ لے کے جانے ہاں تے خالی آنے شرک دے جھولیاں پر گئے۔ اللہ نے میرا کمال ہے میرے دربار دا، کچھ نہ لے کے آؤ سب کچھ لے کے جاؤ۔ تے کیوں نہ میں عرض کر دے ماں آخری بات کر کے ختم کراں کہ اللہ فرماندے نے او خالی ہاتھے آؤں میں چولی بھر دیواں تیری ہر مشکل حل کر دیواں۔ اللہ اکبر، اوے خالی ہاتھ آؤیں چولی بھر دیواں تیری ہر مشکل حل کر دیواں، اوے نالے صحت اولاد تے زر دیواں، کون لا الہ الا اللہ۔ اللہ اعلان کر دینے اللہ اکبر، میرا تصور ہے میرا اللہ فرماندے نے او انسانا آجا مینوں ملن دا لگدا کرایا نہیں، میں گدور محل دے پایا نہیں، اور بھوے درباں میں کوئی بٹھایا نہیں، کون لا الہ الا اللہ۔ آئے ہووے مرضی جے میرے کول آون دی، آئے ہووے مرضی جے میرے کول آون دی، دکھ درد کوئی آ کے سناون دی، تے پیری جتی بھی لوڑ نہیں پاون دی، کون لا الہ الا اللہ۔ آ جاؤ اللہ دے دربار دے، اللہ دی قسمیں مخلوق پوری کولوں بچے نبی ولی پیغمبر رسول نیک دے بعد ساریاں سمیت ساریاں کولوں مایوس ہو جانا جے، مخلوق والو توجہ ہٹا کے اپنی عقل نو بھی اللہ دے حکماں دے تابع کر دے۔ تیری عقل دے مطابق سارا کچھ نہیں ہونا، تیرے تو ہور ہی جناب تانے پیٹے بنے ہوندے نے، لیکن ہوندا اونجے جویں اللہ جاندا وے، ان دی رضا تے راضی رہیا کر، تے جدوں ساری مخلوق نو مایوس ہو کے رب دے سامنے اللہ اکبر جھک جائے گا، رو کے اپنی اکھ وچوں ایک قطرہ کڈ دیویں گا، ساری مخلوق دیاں محتاجیاں اللہ مکا دیوے گا۔ اللہ پاک سانو کما حقہ
قرآن اور نبی پاک دے فرمان دے مطابق عقیدہ بنان دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ پاک چھڑیاں نمازاں روزے حج زکوٰۃ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ ٹائم اتے ہو گیا معذرت جناب، آخر دعوانا الحمدللہ۔